السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج نبی پاک علیہ السلام دا فرمان جڑا کہ میں گناہ گار دے درس وچ گزرا، جس دے راوی حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے، حضور علیہ السلام دے غلامو، آپ فرماندے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ میری قوم دے واسطے کوئی نبی بد دعا نہیں کرے گا، 3 آفتاں تو اللہ تعالیٰ اس نو محفوظ رکھے گا۔ یعنی پہلیاں قوماں دے وچوں اگر کوئی سرکش ہوندا سی تو اللہ دے نبی اس دے واسطے بد دعا کر دیندا سی، جس دی وجہ دے نال ساری قوم ہلاک ہو جاندی سی۔ جس طریقے حضرت نوح علیہ السلام آپ دا واقعہ ساڈیاں نظراں دے سامنے ہے، تو آپ نے جدو اللہ دی بارگاہ دے وچ عرض کیتا لا تذر علی الارض من الکافرین دیارا، تو کوئی کافر زمین تے نہیں بچا سی، بلکہ آپ نے یہ عرض کیتا سی کہ یا اللہ، میں انہاں دیاں 7 پشتاں دے وچ نظر ماریے، انہاں دے وچ چنگا کوئی نہیں، تو سارے جڑے سننا وہ ہلاک ہو گئے۔ نبی پاک علیہ السلام آپ رحمت للعالمین نے آپ اپنی امت دے خلاف بد دعا نہیں فرمان گے، اللہ تعالیٰ نے آپ نو اے شان عطا فرمائیے۔ اور اسی طریقے یاد رکھو، دوسرے نمبر تے آپ علیہ السلام نے فرمایا کہ میری امت وچ بڑے بڑے بد دین پیدا ہون گے، لیکن اہل حق دا ایک گروہ حق تے رہے گا۔ آپ نے فرمایا کہ اس دا اے کچھ بگاڑ نہیں سکن گے۔ آپ علیہ السلام نے فرمایا کہ اہل حق دا اے بے دین لوگ کچھ بگاڑ نہیں سکن گے۔ حضور علیہ السلام دے غلاموں، اے ایک گروہ اہل حق، اہل سنت و جماعت ہمیشہ غالب رہا بھی ہے اور انشاءاللہ قیامت تک غالب رہے گا۔ اہل سنت و جماعت کسے دور دے اندر مغلوب نہیں ہوئے، اے یاد رکھ لو، اے اہل سنت و جماعت دا اعزاز ہے۔ سنی ہونا بہت بڑی شان ہے، بہت بڑی فضیلت ہے، اور اس دے بارے اسی اپنے اکابرین دے بارے پیچھے غور کریے۔ پیچھے پوریاں 14 صدیاں ساڈے سراں تے سائیں موجود رہے نے، کوئی دور ایسا نہیں گزرا کہ اہل سنت و جماعت بے یار و مددگار ہون، اہل سنت و جماعت یتیم ہوئے ہون۔ مجدد الافسانی رحمت اللہ تعالی علیہ آپ دے دور نو اسی دیکھ لویے کہ کتنے بد دین لوگ سن اور بے دین کتنے لوگ سن، اور ہر اس وقت دے اندر جڑا فتنہ اٹھن والا سی، مجدد الافسانی شیخ احمد سرندی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس دا خاتمہ کر دیتا، اور آپ تو بعد پھر اعلیٰ حضرت امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ آپ دا نام ہی بے دین دے واسطے کافی ہے کہ اعلیٰ حضرت امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ آپ دے دور دے اندر جتنے بھی فتنے سن، اور بلکہ جڑے فتنے مستقبل وچ اٹھن واسطے سن، امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ ساریاں دا آپ نے سر کچل کے رکھ دیتا ہے۔ یہ اہل سنت و جماعت دا اعزاز ہے۔ اور اگے آپ علیہ السلام نے فرمایا کہ میری امت گمراہی تے جمع نہیں ہوے گی۔ اتھوں یہ پتہ چلتا ہے کہ یہ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ، خواجہ صاحب رحمت اللہ تعالی علیہ، مجدد الافسانی رحمت اللہ تعالی علیہ، بابا فرید الدین مسعود گنج شکر، جتنے بھی اولیاء نے، اکابرین نے، یہ سارے دے سارے اہل سنت و جماعت دے وچوں نے۔ حضور فرما دین میری امت گمراہی تے جمع نہیں ہوے گی۔ نبی پاک علیہ السلام دے غلاموں، انہاں لوگاں نے نبی پاک علیہ السلام دے دین دا کم کیتا ہے۔ انہاں لوگاں دی اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر شان بیان فرمائی ہے، اور نبی پاک علیہ السلام نے اپنے فرامین دے وچ بیان فرمائی ہے۔ لہٰذا اے جتنے بھی لوگ سن، اے اہل سنت و جماعت سن۔ اہل سنت فرقہ نہیں ہے، اہل سنت ایک بہت بڑی جماعت ہے، جس دے بارے آقا علیہ السلام دا فرمان ہے کہ میری امت دی ایک جماعت ہمیشہ حق تے رہے گی اور غالب رہے گی۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو عقیدہ اہل سنت و جماعت تے زندہ رہن دی توفیق عطا فرمائے، اور عقیدہ اہل سنت و جماعت ہی اللہ تعالیٰ ساڈا خاتمہ فرمائے، آمین بجاہ النبی الامین۔